خوش نصیب ہو تواڈی یاری آمنا دے لال نال لگی اے جی دی یاری آمنا دے لال نال ہو جاندی اے او دوواں جاناں وچ کامیاب ہو جاندا اے کسے میدان وچ ہار نہیں آندی او کسے میدان وچ ہردا نہیں اللہ تعالی اونوں ہر میدان وچ کامیابیاں دا فرما دیندا باوے رنگ دا کالا ہووے باوے ذات دا بشی ہووے اے ویکھ لو حضرت بلال اے رنگ دا کالا اے اے ذات دا بشی اے ہونٹ موٹے موٹے نے جدوں یاری آمنا دے لال نال ہوئی اے اے کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھدا پیا حضرت بلال عرض کردے نے سونیا سارے کعبے وال منہ کر کے اذان پڑھدے نے مشرق والے بھی کعبے وال منہ کردے نے مغرب والے بھی کعبے وال منہ کردے نے شمال والے بھی کعبے وال منہ کردے نے جنوب والے بھی کعبے وال منہ کردے نے سارے لوگ کعبے وال منہ کر کے اذان سونیا میں کعبے دی چھت تے چڑھ گیا واں میں کدے منہ کرنا اے تیرے اور میرے لجپال نبی امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے بلال میں کعبہ اے میں کعبے دا وی کعبہ واں تو میرے ول منہ کر کے اذان شروع کر دے سنت دا قلم کیویں خاموش رہ سکدا ہے اعلی حضرت امام اہل سنت نے فرمایا حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو حاجیو آؤ شہنشاہ کا روزہ اب کعبے کا کعبہ دیکھو غور سے سن تو رضا کعبے سے آتی ہے صدا